امیراں دے گھر تے ہر کوئی جاندا، غریباں دے گھر کون جاندا؟ کیوں جناب؟ ہاں میں سچی گل تہاڈے نال، ایک مائی نہیں سی مدینہ ابو داؤد شریف وچ حدیث پاک ہے، او مائی ہوراں دا دماغ جو کوئی خلل سی تے انہاں حضور تشریف لے آئے تے انہاں حضور دا بازو مبارک پکڑے تے نال چل پئی، حضور بھی نال چل پے۔ او کدی اس گلی چ حضور نو لے جاون، کدی دوسری گلی، پھر ایک گلی کھڑیاں ہو گئیاں، حضور بھی کھڑا، انہاں کہا میری گل سنو، حضور سنتے رہے سنتے رہے سنتے رہے۔ تو سنیا مائی عورت بھی ہوئے تے نال بڈھی بھی ہوئے تے نال دماغ وچ بھی خلل ہوئے، انہاں کتنی لمبی گل کیتی ہونی، لیکن حضور نے نہیں فرمایا مائی مینوں اور بھی کوئی کام ہے۔ اور مائی ہوراں دیاں گلاں مکیاں تے حضور نے فرمایا مائی جدوں بھی تو جس گلی چ بلائیں گی محمد عربی اسے گلی چ آ جانا، تیری ہر ادا پہ ہے جان فدا، مجھے ہر ادا نے مزہ دیا، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شہا، تیرے خالق کے حسن و ادا کی قسم۔ یہی تو اداواں سن جڑا ایک باری آیا پھر مڑ کے نہیں گیا، ہاں پھر مڑ کے نہیں گیا۔